السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج الحمدللہ ثم الحمدللہ اسی بھائی نواز بٹی صاحب انہاں دی دعوت تے تشریف لے کے آئے ہیں۔ اللہ تعالیٰ انہاں نوں برکت دے اور اللہ تعالیٰ انہاں نوں ایمان والی زندگی دے، صحت والی۔ تو انہاں دی فرمائش تے چند اشعار پڑھن لگے ہاں، سارے ساتھی ایک باری کہہ دے سبحان اللہ۔ میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ ہے، میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ ہے، سب سونے تو سونا حسنین دا نانا ہے۔ بٹی صاحب اگلا شعر بڑا سنا رہا۔ اللہ قسماں اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے، چہرہ میرے آقا دا جیویں حسن خزانہ ہے، چہرہ میرے آقا دا جیویں حسن خزانہ ہے۔ پھر کہہ دیو سبحان اللہ۔ نہ تو پرنی نہ چھاں بندیا، نہ پیور نہ ماں بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا ہی رب دا نا بندیا، نہ تو پرنی نہ چھاں بندیا۔ اج مٹی پیراں تھلے ہے، کل مٹی تھلے تو ہونا، جد پتہ ہے سب نے ٹر جانا، پھر کاندے لئی رونا تونا، جدو پتہ سارے ٹر جانا ہے، پھر ویر جی کاندا رونا، جدو پتہ سارے دنیا تو چلے جانا ہے، پھر سانو آخرت دی تیاری کرنی چاہی دیئے۔ مینوں دسنا او کیڑا زلزلہ ہے جس زلزلے دا تو انتظار کرنا پیا ہے، مینوں دسنا او کیڑا طوفان ہے جس طوفان دا انتظار پیا کرنا ہے، مینوں دسنا او کیڑیاں دیئے جس آمدی دا انتظار پیا کرنا ہے۔ ایسا نہ ہوئے سب تو بڑا زلزلہ آ جائے، سب تو بڑی آندھی آ جائے، سب تو بڑا طوفان آ جائے۔ کیڑا طوفان؟ اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا۔ اللہ اللہ، آج مٹی پیراں تھلے ہے، کل مٹی تھلے تو ہونا، جد پتہ ہے سب نے ٹر جانا، پھر کاندے لئی رونا تونا، اڈھیک دیاں قبراں بندیا، اڈھیک دیاں قبراں بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا ہی رب دا نا بندیا، نہ تو پرنی نہ چھاں بندیا۔ بٹی صاحب بڑا ہی غور طلب جملہ۔ اللہ اللہ کہ جو پھل سویرے کھڑ دینے ہو شاماں نو مرجا جاندے، جڑے زمیندار لوگ نے چاچا جی تسی جان دے ہو، جو پھل سویرے کھڑ دینے ہو شاماں نو مرجا جاندے، اے جھوٹے دعوے سب بندے ایک پل وچ روند مٹا جاندے، کل تین ہاتھ تیری تھاں بندیا قبر والی، کل تین ہاتھ تیری تھاں بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا ہی رب دا نا بندیا، نہ تو پرنی نہ چھاں بندیا۔ بڑا پیارا جملہ۔ تو منہ چو رب رب کرنا ہے، کدی من اپنے وچ کریا کر، تو منہ
چو رب رب کرنا ہے کدی من اپنے وچ کریا کر کدی کلیاں بہ کے رب نو منا لیا کر کدی کلیاں بہ کے رب دے سامنے سبحا لیا کر تو منہ چو رب رب کرنا ہے کدی من اپنے وچ کریا کر جو قرآن نے تینوں دسیا ہے ہوندے تے عمل بھی کریا کر ہر شے نے آخر مک جانا ایک رہنا ہی رب دا نا بندیا تو مینوں دل چوں مکا بندیا اپنے دل چوں مینوں کڈ دے اے بندیا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری میرے بندے فرمایا رب نے قرآن اندر میرے بندے تیری زندگی دی حقیقت تین جملے اے چودھریا تیری زندگی دی حقیقت تین جملے مٹی دا تو بنیا ہے مٹی دے وچ چلے جانا ہے مٹی دے وچ دفن ہو جانا ہے منہا خلقناکم وفیہا نعیدکم اللہ جان دے اسی اج جمع ہوئے بیٹھے ہاں پتہ نہیں اگلا جمعہ کٹھیاں پڑھنا ہے کہ نہیں پڑھنا ایتھے بیٹھنا ہے کہ نہیں بیٹھنا کتے ملنا ہے کہ نہیں ملنا ایک سادہ نہیں پتا ویر جی ایک سانس دا نہیں پتا اللہ اللہ فرمایا جو پھل سویرے کھڑتے نے او شام نو مرجا جاندے اے جھوٹے دعوے سب بندیا ایک پل وچ روند مٹا جاندے تو مینوں دل چوں مکا بندیا تو مینوں دل چوں مکا بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا ہی رب دا نا بندیا نہ دھپ رہنی نہ چھاں بندیا پھر آکو سبحان اللہ چاچا جی تسی بھی آکو سبحان اللہ اللہ چاچا جی دا بھی اتھے آنا قبول فرمائے ساڑھا سارے اندہ بیٹھا اور میرے محترم بھائی نواز پٹی صاحب دی دعوت کرنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اللہ انہ دے مال و جان اندر برکت عطا فرمائے اللہ انہ نو وافر رزق عطا فرمائے اللہ انہ نو صحت والی زندگی دے اللہ بھائی احمد اللہ انہ نو سلامت والی زندگی دے اور اللہ انہ دیاں پریشانیاں دکھ مصیبتاں دور فرمائے اللہ انہ دیاں نیک تمناواں پوریاں فرمائے مینوں لینا پھیرو اور ساڑھے کیمرہ مین بھائی محمدی صاحبے بھی آئے نے ساڑھے کو تشریف لے کے آئے نے اللہ نہیں یاد ہے سانو ماشاءاللہ اللہ انہ دا بھی اتھیانہ قبول فرمائے اللہ انہ دے کاروبار اندر برکت پائے اللہ انہ دا کیمرہ لانا لیٹ جگانا اور جناب سارا بندوبست کرنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور جتے جتے ساتھی جڑے جڑے سن رہے ہیں اللہ انہ دا بھی سننا قبول فرمائے مینوں لینا پھیرو مینوں لینا پھیرو انہ شہران دے وچ دل لگدا نبی جدے پیران دے وچ او دل کردائے روزے تے پاسوں پٹی جی دل کردائے روزے تے پاسوں اس جنت تو کدی نہ اداس ہوا لکھیا جاواں چاچا جی نبی پاک دی حدیث یاد آ گئی پٹی صاحب بڑی سن والی حدیث ہے نبی پاک نے فرمایا جیڑا بندہ میرے شہر مدینے وچ رہندا ہے اونوں پریشانیاں دیاں نے تاں وی مدینہ نہیں چھڑدا اونوں مشکلاں دیاں نے تاں بھی مدینہ نہیں چھڑدا مدینے دے وچ موت آ جاندی ہے میرے نبی نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا میں نبی میں محمد اس بندے دی سفارش کراں گا صلی اللہ علیہ وسلم دعا کرو اللہ سانو سارے انو مدینہ وکھا دے
اللہ سانو مدینے دیاں زیارت نصیب کر دے اللہ اللہ کوئی ایسا کرم کما مولا بڑا ایک تلک بنا مولا اے پیپسی کولے کس کم دے ہومن ٹوٹیاں کولر زم زم دے میرے وقتے ہنجو تا تھم دے ایسے سال فلیٹ اڑا مولا اللہ اللہ مینو لینا پھیرو اینا شہران دے وچ دل لگدا نبی جی دے پیران دے وچ او دل کردائے روزے دے پاسوں ماں دل کردائے روزے دے پاسوں ماں اس جنت تو کدی نہ اداس ہوا لکھیا جاواں لکھیا جاواں بلالا تے زبیراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ بڑا پیارا جملہ ہے اور میں تے کال اللہ کالا رسول منیا میں تے کال اللہ کالا رسول منیا شرک و بدعت دے بت نو میں ہتھی بنیا شر چھڈ کے شر چھڈ کے تے حصہ پایا خیراں دے وچ مینوں کچھ نہیں چاہیدا سانو کچھ نہیں چاہیدا جس ساڈے ہاتھ وچ جناب محمد رسول اللہ دا دامن ہے جس ساڈے نال نبی پاک نے لوکاں نے بڑا کچھ بنا لیا ہے نبی پاک نو چھڈ کے لوکاں کوٹھیاں پا لیاں نے لوکاں دولتاں کما لیاں نے میرے نبی نو چھڈ کے اللہ سونیا سانو کچھ نہیں چاہیدا جے نبی پاک دی سنت ساڈے کولے جے نبی پاک دی سیرت ساڈے کولے اللہ اللہ میں تے کال اللہ کالا رسول منیا شرک و بدعت دے بت نو میں ہتھی بنیا شر چھڈ کے تے حصہ پایا خیراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ اللہ کی دعا ہے جو کچھ پھر کہہ دے سبحان اللہ دعا ہر سال دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں میرے دل دی ایک خواہش ہے کہ حج کعبے دا کریں آواں بھائی احمدی فرمائش اللہ انہوں نے بیت اللہ بخا دے اللہ انہوں نے بیت اللہ دی زیارت کروا دے انہوں نے کہا بیت اللہ دے بارے شعر پڑھو اللہ اللہ دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں میرے دل دی ایک خواہش ہے کہ حج کعبے دا کریں آواں میرے دل دیاں آسانے میرے دل دیاں آسانے تے زمزم دیاں پیاسانے پلا بیسا کی جام اپنا پلا بیسا کی جام اپنا میں پی پی کے تے ٹھر جاواں دعا ہر سال ہے میری کہ میں اللہ دے گھر جاواں آخری شعر سن لو پھر کہو سبحان اللہ یہ توحید دے بارے شعر میں بڑے ہی پیارے اور قاری ظفر اللہ خان صاحب ماشاءاللہ بڑے پسند کر دینے شعر بار بار کہنے سناؤ او اللہ دا دیتا
او اللہ دا دتا رزق کھانے والے او قبراں خیراتاں دا نالانے والے شکل تیری سونی بناوے تے اللہ جے تندرستی تینوں عطاوے تے اللہ او نعمتاں دیوے ہزاراں تے اللہ سنے تیری آجے پکاراں تے اللہ کرے ہر قسم دی اللہ مہربانی او پھر بھی اوندے کولو رو گردانی لڑی تیرے دنداں دی کنے پڑوتی کنے جڑے اکھاں چ انمول موتی متھا چن ورگا تے خمدار ابرو اے کنے بنائے نے تلوار ابرو زباں بولنے لئی کنے دیتی میاں پیا گلاں کرنا ٹکے ٹکے دیاں قدرت بلوں ایک اکھ ہو جاوے کانی کٹھی ہو کے آ جاوے پیران دی ڈانی تے دنیا دے پیران دا لگ جاوے میلا تے زور لگاوے اکیلا اکیلا کدی بن سکے گا نہ ایک اکھ دا دیلا جنہیں تینوں سب کچھ مفت وچ عطایا جنہیں تینوں سب کچھ مفت وچ عطایا تو احسانے ہوندے دا کی مل پایا دعا کرو اللہ سانو اپنے در تو ہی منگن دی توفیق دے اللہ کسے نو کسے بندے دا محتاج نہ کرے وما علینا الا البلاغ المبین